أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ اور جس وقت کے آزمایا اساں ابراہیم علیہ السلام نو جس وقت کے آزمایا ابراہیم علیہ السلام نو دے رب نے چند باتاں دے اندر
فَأَتَمَّهُنَّ، پھر اس دے اندر کامیاب ہوئے۔ اللہ پاک نے فرمایا قال انی جاعلک للناس اماما، کہ اے میرے پیارے خلیل، اسی دنیا دی حکومت والا تاج، امامت والا تاج اسی تواڈے سر تے سجانا چاہنے ہاں۔ قال ومن ذریتی، اللہ سونیا مینوں تے تو ایک تاج پہنانا ہے، تاج عطا کرنا ہے، میری اولاد دا کی بنے گا؟ فرمایا قال لا ینال عہد الظالمین، یہ تاج تواڈی اولاد نوں بھی پہناواں گے، مگر او لوگ جڑے ظالم ہون گے انہاں نال ساڈا وعدہ نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا دے لائق خدا دی ذات پاک ہے۔ درود و سلام آقا انعامدار سرور کونین خواجہ بدر و حنین شفیع المذنبین رحمت للعالمین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ احکم الحاکمین نے اس آیت مبارکہ دے اندر جناب ابراہیم علیہ السلام نو چیلنج کیتا کہ اساں کچھ آزمائشاں تواڈے واسطے رکھیاں نے، تانوں اللہ آزمانا چاہندا ہے۔ جس طرح کہ اللہ پاک نے فرمایا اذ قال لہ ربہ اسلم، اے میرے پیارے خلیل میرا تو فرما بردار، اطاعت گزار، وفا شعار بن جا۔ قال اسلمت لرب العالمین، اللہ میں سارے نو چھڈیا تیری خاطر، تو رب العالمین ہے، تو رب جلیل ہے، میں تیرا خلیل ہاں، میری تیری دوستی ہو گئی ہے، اللہ میں تیرے نال اپنا تعلق قائم کر لیا ہے۔ اچھا میرے پیارے خلیل، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، چند آزمائشاں تواڈے تے آن گیاں، پوریاں کرو گے؟ یا اللہ جدوں آن گیاں ویکھی جائے گی، جو اللہ نو منظور، اللہ تینوں منظور تیرے سہارے تے ہی ہے۔ ہاں، آزمائشاں تے آزمائشاں، امتحان تے امتحان۔ جناب ابراہیم علیہ السلام دل دے اندر رب دی توحید والی شمع جلی ہے۔ اللہ پاک نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ، اساں رشد و ہدایت دے نال اپنے پیغمبر ابراہیم نو نوازیا، یقین ہو گیا کہ میں راہ ہدایت تے ہاں۔ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین، پہلے اپنے رب تے کامل یقین، رب دی توحید نو منیا، میدان وچ آئے، لوگاں نو کیا کہ لوگو اے جنہ بتاں دے مجاور بن کے بیٹھ دیو، چھڑ دیو،
کیوں کرتے ہو انج؟ کہنے لگے اس واسطے کرنے ہاں کہ ساڈے ابا جی، ساڈے دادا جی، ساڈی نانی، ساڈے نانا یہ کم کرتے سن۔ قالوا وجدنا آباءنا لها عابدین۔ فرمایا قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ ابراہیم علیہ السلام نو جدو انہاں کہا نا کہ ساڈے آبا و اجداد، تے آپ نے فرمایا وہ بھی گمراہ سن، تسی بھی گمراہ نہ انہاں دے پلے کو شے سی نہ تہاڈا ہی کچھ رہا ہے۔ اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ ابراہیم علیہ السلام جی ساڈے نال مذاق کر دیو یا سانو سچی مچی آندے دس دیو کوئی تسی حق لے کے آئے ہو، گل تہاڈی سچی ہے یا سانو مذاق کر دیو؟ تے جناب ابراہیم علیہ السلام کہنے لگے مذاق نہیں میں کرتا، نبی مذاق نہیں کرتے کسی نو، نبی گل صحیح کرتے۔ نبیاں دا کم مذاق کرنا نہیں، علماء حق دا کم مذاق کرنا نہیں۔ تبلیغ ایک مشن ہے اور اے ننگی تلوار تے بھی، تختہ دار تے بھی، چھپ کے بھی، سرے بازار بھی ایک کرنا پیندا ہے۔ حق بات کہن واسطے کدی راواں صاف نہیں ہوئیاں۔ کسے بھی بندے نو کسے برائی دے متعلق کہنا کہ یار تو چوری تو باز آ جا، قتل تو باز آ جا، جھوٹ تو باز آ جا، تو جوے تو باز آ جا، تو برائی تو باز آ جا، او دے مزاج دے خلاف بات کرنا یہ اتنا سوکھا ہے؟ دنیا جہان اندر سب تو مشکل کم امر بالمعروف نہی عن المنکر ہے۔ جناب ابراہیم علیہ السلام کہنے لگے قال بل ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین۔ او بھائی دو حرفی گل لے، فیصلہ ٹال لے کہ میرا رب ہوئے جن نے زمین و آسمان نو پیدا کیتا ہے، اے میرے رب نہیں بلکہ تواڈے بھی نہیں۔ قال بل ربکم، بلکہ تہاڈا رب جیڑا ہے وہ آسمانہ تے زمینہ دا پیدا کرنے والا ہے۔ وَأَنَا عَلَىٰ ذَلِكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ انہاں کہا پھر چلو اے منڈا جہا نوجوان ہے، معاذ اللہ پتہ نہیں کتے انہوں بھلیکھا لگ گیا ہے، کتے بہنی یہو جی بہ گیا ہے، کوئی گل نہیں کرن دے انہوں جو کردا ہے، سانو کی آندا ہے۔ تو جناب ابراہیم علیہ السلام آندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ مینوں میرے رب دی قسم ہے تواڈے جان تو بعد انہاں بتاں دا میں علاج کر کے رہاں گا۔ سارے لوگ ایک پاسے ہون، برادری، باپ بھی، چاچے تائے بھی، ایون کہ سارا شہر ایک پاسے ہوئے، ایک پاسے کلی جان ابراہیم علیہ السلام دی۔ میں اس گل تے سوچن تے مجبور ہویا کہ اللہ پاک نے جناب ابراہیم علیہ السلام نو کنا بڑا دل دیتا ہے۔ ساڑیاں تبلیغاں مٹھیاں مٹھیاں، او جی مولوی جی کوڑی گل نہ کرو، اچھا مولوی جی سود خوراں دے خلاف گل نہ کریا کرو، کیوں؟ تواڈے پیچھے اکثر لوگ جمعہ پڑھن آؤندے نے سود خور، اچھا اے جی جڑیاں جھوٹیاں گواہیاں، جھوٹیاں قسماں، جھوٹے قرآن چکتے ہیں، جھوٹے وعدے کرتے ہیں، انہاں دے خلاف گل نہ کریا کرو۔ اچھا کدے خلاف کریے؟ اگر تسی صرف ہندوؤں عیسائیاں دے خلاف گل کرو، تے چپ کر کے تسبیح پھیریا کرو، جو تانوں دیندے نے لے لیا کرو، تے اپنا ڈنگ ٹپایا کرو، تانوں کسے نال کی۔
جے یہ گل ایڈی پکی ہوندی جڑی تسی کردے ہو تے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ود کے کوئی سیاںا ماں نے جنیا ہی نہیں۔ آپ چپ کر کے بہ گئے بیت اللہ دے وچ اللہ اللہ کردے، کسے نہیں سی روکنا، کسے موڑنا نہیں سی۔ رکاوٹاں کدوں آئیاں؟ جدوں یہ کیا لوگوں پڑھو لا الہ، رب کے سوا کوئی داتا نہیں ہے۔ جناب ابراہیم علیہ السلام آندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ، انہاں دا علاج میں کراں گا، مینوں رب اکبر دی قسم ہے، میری تے انہاں دی لڑائی ہے، بلکہ میری تے تہاڈی بھی لڑائی۔ تسی آکھو گے کتھے لکھا؟ 7واں پارا وَحَاجَهُ قَوْمُهُ قَالَ أَتُحَاجُّونِي فِي اللَّهِ وَقَدْ هَدَانِي وَلَا أَخَافُ مَا أَشْرَكْتُمْ بِاللَّهِ۔ اور تسی اللہ دے بارے چ مینوں چیلنج کرو، تسی سارے ایک پاسے، تواڈے بت ایک پاسے، تواڈے پت ایک پاسے، تواڈے دادے پردادے سب ایک پاسے، تے میں کلا ابراہیم رب دی توحید دی خاطر ایک پاسے۔ جاؤ جو تسی میرا بگاڑ سکتے ہو بگاڑ لو، ابراہیم رب دی توحید تو باز نہیں آئے گا۔ انہوں نے کہا ابراہیم علیہ السلام نے ایک دن باقاعدہ طور تے تفاسیر والیاں یہ تے بحث کی تھی، کہنے لگے اسی میلے چلے ہاں، ادو بھی میلے لگتے سن، میلے چلے ہاں تے آؤ جی میلے چلیے۔ سیرت ابن حشام دے اندر، سیرت ابن اسحاق دے اندر نبی علیہ السلام نے بھی میلہ ویکھن تے مجبور کیتا گیا، بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام نو کچھ لوگوں نے چکیا کہ ایسا تو انہوں چک کے میلے لے جانا ہے۔ یہ شرارتی لوگ، واحیاتی تے مجبور کرنے والے لوگ اس وقت بھی ہے سن۔ اللہ نے اپنے پاک پیغمبر علیہ السلام دا وجود اس قدر بھارا کر دیتا کہ انہاں کو چکیا نہیں گیا۔ آپ اتھے لیٹ گئے، آپ سو گئے، آپ نیند فرما اپنا آرام کر رہے نے، وہ چلے گئے نے۔ ابراہیم علیہ السلام نے کہنے لگے آؤ کتھے جانا ہے؟ کہ اسی میلے جانے ہونے ہاں، میلے جان تو پہلے اسی اپنیاں منتاں من کے جانے ہاں۔ کدے اگے اے جڑے نے بت 5000 بت اور ایک بڑا بت اور بتنی، ہاں انہاں دے اگے چوکھا مار رکھنے ہاں۔ چھوٹے چھوٹے جڑے غریبڑے نے، جڑے ماڑے لوگ نے، وہ چھوٹے بتاں دے اگے کچھ رکھ دینے، ایک ایک پلیٹ، کسے حلوہ رکھ لیا، کسے سیب رکھ لے، کسے کچھ رکھ لیا، کسے کھجوراں رکھ لیاں، اپنی استطاعت تے طاقت دے مطابق اسی رکھنے ہاں۔ جدوں واپس ہونے ہاں نا ساڈے کھانے بابرکت ہو جاندے نے۔ کیوں؟ ساڈی انہاں آگے تے انہاں دی تر درگاہے، اچھا پھر انہاں دا تے میں تیلا نہیں رہن دینا۔ سورہ صافات دے اندر، یہ سورہ انبیاء ہے، سورہ صافات دے اندر انہوں نے کہا کہ آؤ ابراہیم علیہ السلام جی آؤ میلہ ویکھن چلیے۔ آپ نے فرمایا فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ، اور جب میں میلے گیا تو میں بیمار ہو جاؤں گا، مانا اے سی کہ میرا ایمان باقی نہیں رہنا، میں تے ایمان بچانا چاہنا ہوں۔ انہوں نے کہا اچھا چلو تساں نہیں جانا تے تسی گھر رہو، اسی چلے جانے ہیں۔ انہوں نے کہا تسی چلے جاؤ، ان تولوا مدبرین فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون۔ چلے جاؤ، کہاڑا پھڑیا ابراہیم علیہ السلام نے، اٹھایا کلہاڑا،
ادھروں جناب شروع کر دیا 5000 بوتے مارنا شروع کر دیا. کسی کا نک لایا, کسی کی لت وڈی, کسی کا سر بھنیا, کسی کی باہ وڈی, مار کٹ کے سارے انہوں نے آن کا تو ڈر ہے سی نا. پر میں ابراہیم علیہ السلام دے ایمان تو قربان جاواں, اللہ دی قسم, اپنے پیٹ واسطے نہیں, اپنی زمین واسطے نہیں, اپنے گھر واسطے نہیں, اپنے کسے لالچ واسطے نہیں, اگر لڑائی مول لئی ہے تو رب دی خاطر. ساری لڑائی مولویاں دی بھی آپس جڑی ہے نا وہ بھی روٹی دی ہے. تو نہیں امیر ہونا چاہیے میں امیر ہوا, تو غریب ہو جا میں امیر ہو جا. اچھا ساری لڑائی میرے رنگ دی پگ بننے تے تو تاں مسلمان ہے, میرے پیر نو مننے تے تاں مسلمان ہے, تے جیڑا اے آکھے کہ محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم وہ گستاخ ہو گیا. تے جیڑا اے آکھے کہ توں یا جتھے ٹھیری لبدی جتھے سبز کپڑا لبدا اتھے ڈگ پو, وہ دے اندر گھرے کوئی ہے کہ نہیں ہے. لٹھے پور سٹاپ دے اتے نال تھوڑا جا جتھے موڑے, میں انہوں پوچھا بابے نو, میں کہا نا کیے, آندھا تے گلی, میں کہا تھلے کیے, آندھا تھلیوں خالی ہے, میں کہا خالی ہے تے ہے کیے. یقین جانا ذمہ داری نال کہہ رہے ہیں. کہنے لگا بابا آکھے وچوں وچ اتھوں ہندوستان چو ایتھے آ گیا. میں کہ ایتھے آن کے کی ڈیوٹی لے دیندا ہے؟ آکھے جڑے لوگ گستاخ ہیں انہوں نے ایکسیڈنٹ کرواندا ہے, جڑے نہیں مانتے. میں منن والے بھی ہی جاندے نے تے نہ منن والے بھی ہی جاندے. میں بابے نو تے میں کہ بابا ایڈے ہی چنگا لوگوں کو ایکسیڈنٹ دی ڈیوٹی لگی بابے دی. استغفر اللہ. اور جڑے بابے دی ڈیوٹی تساں ایکسیڈنٹاں تے لا دیتی ہے, ہندوستان چوں آیا ہے تے ایکسیڈنٹ کران واسطے, تے وہ باہر نکل کے لوگوں کی رہنمائی کیوں نہیں کرتا؟ لوگو آ غلط کام کر دو, سیدھا کام کرو. ڈیوٹی وہ یہ وے نہ کہ ڈیوٹی یہ وے کہ وہ ایکسیڈنٹ کروائے. اللہ میری توبہ, یہ بزرگوں کا قصور نہیں, ایک قصور ساڈا ہے. صرف ایک کھیر دی پلیٹ واسطے اسی اس دربار دی آمدن واسطے ایڈے ایڈے جھوٹ بولنے ہیں بابے دے نام تے کہ شیطان بھی حیران ہو جاتا یار مینوں بھی یہ جھوٹ نہیں سناؤندے جی تھی تو میرے بھی پیو لگتے. جناب ابراہیم علیہ السلام نے علاج کر دیتا. قرآن پاک اندر آتا ہے فقال انی سقیم فراغ الی آلہتکم. جدوں فارغ ہو کے انہاں دے الہاں دے کول آئے تے پہلا پیغام فقال لا تاکلون. الفاظ قرآن دے سورہ صافات نہ دکھاواں تے ذمہ دار جناب ابراہیم علیہ السلام آئے نے. فراغ الی آلہتکم فقال لا تاکلون. آ جاندے نے وہ تواڈے اگے کھیر پئی ہے کھاندے نہیں, وہ تیرے اگے امب پے نے کھاندا نہیں, وہ تیرے اگے جامنو نہیں کھاندا نہیں بدبختا. فقال الا تاکلون. تے پھر آندے نے اگلا سوال او مالکم لا تنطقون. جے کھاندے بھی نہیں تے کچھ سناندے بھی نہیں, او بول ہی پو, چپ شاں بول پو. مالکم لا تنطقون. فراغ الی کی کراں علیہم ضربا بالیمین. قرآن آندا سجیوں پاسیوں شروع کیتا. کیوں جی؟ ہمیشہ واسطے کام سجے پاسے شروع کرنا چاہیے. ابراہیم علیہ السلام نے سجیوں پاسوں کام شروع کیتا تے اخیر تک گئے. اخیر تے جا کے پھر او جڑا وڈا سی او دے موڈے تے کہاڑا رکھ کے گھر آ گئے. تے جڑے وہ آئے نا بیلی میلے والے بیلی, ہاں جی
मेला मेलियां दा, पैसे तेलियां दा ते यारां बेलियां दा। यार बेली जदों तशरीफ ले आए ते वेख के हक्के पक्के परेशान, वो आंदे ने होया की, वो तू उथों आंदा अमाना साडे रब्बां दा कख नहीं जे रह गया। अगे होया की आंदे ने कालो अंता फअलता हाजा बिआलिहतिना इन्नहु लमिन ज़ालिमीन। वो बड़ा वड्डा ज़ालिम है जेड़ा इन्हां नूं जिन्ने छेड़िया, ये तो किसी नूं छेड़दे ही नहीं। क़ालू समिअना फ़तन यज़कुरुहुम युक़ालु लहू इब्राहीम। सारियां ने फैसला किया, सुनिया एक मुंडा फतन, फतन हुंदा जिन्हों मुछ फुटन डई होवे, जवानी चढ़दी चढ़दी मालीए बचाओ। वो नौजवान ने सुनिया वो इन्हां दा बहुत बुरा मंगदा है, इन्हां दे खिलाफ लियाओ उन्होंने। क़ालू फ़अतू बिही अला अयुनिन नास लअल्लहुम यशहदून। सामने आ गए इब्राहीम अलैहिस्सलाम खलोते ने, ध्यान देने। कालू अंता फ़अलता हाज़ा बिआलिहतिना या इब्राहीम। ऐ इब्राहीम साडे रब्बां दियां बाचियां तू तोड़ियां ने। ते इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने बल फ़अलहु कबीरुहुम। साडे कोलों ना पुछो, इन्हें पुछो तो सही बड़े कोलों। फसअलूहुम इन कानू यंतिकून, अगर के ये बोलन जोगे ना तेरे को पूछो तो सही। फरजाऊ इला अनफुसिहिम। बंदा को गल गलत करे ना तो जरा सुनने वाला वो आंदा यार अपने जरा गिरेबां च मुँह पाए ना जरा। इब्राहीम अलैहिस्सलाम आंदे ने अपने गिरेबां च मुँह पाओ और डुब के मरो। अगे होया की है फ़कालो, उन्हें आख्या फराजा इलान फसिम फ़कालो इन्नकुम मालूम होंदा है तू कीता है। सुम्मा नोकेसू अला रुऊसिहिम। फरमाया उन्होंने धौना नीवियां कर लियां, इंज थानू मुँह हो गया धौना नीवियां करके। सुम्मा नोकेसू अला रुऊसिहिम, ते जड़ा उन्हें जवाब दिता है सुन लो। लकद अलिमता इब्राहीम तू जान लकद अलिमता मा हाउलाए यंतिकून। ए ज्यों जम्मे ते बोधियों लम्मे अज तक बेचारे कदी कुए ही नहीं थे, अज किस तरह कूणगे। उन्हें कहा यो ही मैं आंदा सी, ये कूण जोगे नहीं अगा पिछा होण जोगे। जितना मर्जी आला किस्म का इंसान फौत हो जाए ना तंज नहीं होते थे। साढ़े बुजुर्ग ने अगर कोई आलम फौत होंदा है, कोई पीर फौत होंदा है, मैं अल्हम्दुलिल्लाह उहदा खादम हाँ। कोई नेक बंदा फौत होए वो दिली दुआ करनी चाहिए, उन्होंने तंज नहीं। लेकिन एक गल जड़ी हकीकत है दुनिया तस्लीम करन ते मजबूर है। याद रखो कि जेड़ा बंदा फौत हुंदा है जितना मर्जी नेक है उन्हों लोग नहलांदे भी दूसरे ने, उन्हों कफन दूसरे पहनांदे ने, उन्हों दफनांदे दूसरे ने आए। और चुक के ते सारे मैनू कबर सुलावणगे। भावें मैं भी फौत होना है ना, होना ही है ना एक दिन, मेरा भी ऐलान होना है। अल्लाह जाने मौत किस हालत अंदर होनी। अल्लाह चंगी मौत अता फरमा ते ईमान ते अल्लाह मौत रखे। और चुक के ते मैनू सारे कबर सुलावणगे। बुक बुक मट्टी मेरी कबर उत्ते पावणगे। ते मंग के दुआ तुसा उथे छड़ आमना। बह के मेरे कोल तुसा सारियां ने रोवना। कोई नहीं कहता धी नूं पुत्र नूं जवाई नूं सौरे नूं सस नूं मां नूं बाप नूं कोई नहीं उठ के कहता अम्मा ना रो मैं अजे जीउना वां।
تے جنوں ہتھیں دفن کرنا ہے کفن پہنانا ہے تے ویرا پھیرنا ہے اجے فوت نہیں ہویا. ہاں جیڑی ہے نا زندگی وہ دی زندگی وہ تے ایمان ہے ساڈا وہ دی زندگی کتھے وے بل احیاء عند ربہم ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا. فرمایا جڑے لوگ دنیا چھڈ کے چلے جاندے نے رب دی راہ وچ شہید ہوندے نے انہاں نوں مردہ نہ آکھو. قرآن دا فیصلہ ہے مردہ نہ آکھو لیکن بل احیاء عند ربہم. او پھر نارنگ منڈی دی کسے مسجد وچ نہیں او نارنگ منڈی تے بازار وچ نہیں نارنگ منڈی دے کسے مکان وچ نہیں نارنگ منڈی دے کسے دفتر وچ نہیں کم کر سکتے بلکہ وہ کتھے نے بل احیاء عند ربہم یرزقون. اور رب دے پراؤنے جا بندے نے وہ تیریاں مہمان نوازیاں نو کی کرنا وہ تو تے میاں مٹھے چول گڑ والے پکا کے انہوں صدنا چاہنا ہے. اللہ نے انہوں جنتی پھالتے جنتی نعمتاں عطا کیتیاں نے. جھگڑا پہ گیا جناب ابراہیم علیہ السلام نو آندے نے تو نہیں مڑنا آندے نہیں مڑنا آندے نے پھر اسی تینوں ساڑ دیاں گے انہیں کہا ساڑ دیو فَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ. دو جگہ تے ہوندہ ہے سورہ انبیاء دے اندر بھی تے سورہ صافات دے اندر بھی انہوں نے ارادہ کیتا ابراہیم علیہ السلام نو ختم کرن دا. اللہ فرماندے نے جنوں اسی رکھن تے آ جائیے حکومتی مشینری ایک پاسے ساری قوم بھی نال تے ابو بھی نال نے پر جناب ابراہیم علیہ السلام نو آندے نے ابراہیم علیہ السلام نو آندے نے تینوں ساڑ دینا آندے نے ساڑ دیو. اللہ اکبر. ایک کئی دنوں تک اگ جلاندے رہے. ایون کے مورخین نے لکھیا ہے مفسرین نے لکھیا ہے عورتاں منتاں مندیاں نے منت مندیاں نے کہ اللہ جے میرا فلانا کم ہو جائے گا میں ابراہیم نو ساڑن واسطے اینے من بالن دیاں گی. قصور کی ہے بیچارے دا قصور صرف ایک ہی ہے وہ کہتے تھے پڑھو لوگو لا الہ رب کے سوا کوئی داتا نہیں ہے. اچھا وہ قرآن تیری عظمت تو مصر اللہ دی قسم قرآن نے کسے قسم دا سکم نہیں رہن دیتا. ہر مسئلے نو حل کیتا. جناب ابراہیم علیہ السلام کھلوتے نے کئی دنوں تک اگ جلاندے رہے تے ہن آندے نے ابراہیم علیہ السلام نو کہ وچ اگ دے وڑ جو نے کہ میں کیوں وڑاں. انہوں نے کہا مینوں چھڈ آؤ ہن کیڑا جائے بالدی دے بتھے اگے کوئی نہیں جاندا. چاہ سارے انہوں میں کہ انہوں ساڑیے پر کوئی نہیں. پھر ایک بندہ انہیں مشورہ دیتا کہ انہوں منجنیک تے چڑھا کے ہلارا دے کے سٹ دیو. تے مفسرین نے لکھے ہیں وہ بندہ ادوں تو لگ کے ہن تک زمین وچ تستا چلا جا رہا ہے مشورہ دین والا. اللہ اکبر. اتنی بڑی اگ ہے اتنی ایک بندے نو ساڑنا ایڈی یار بڑی اگ. پتہ کیوں ابراہیم علیہ السلام دا قد بڑا سی. ابراہیم علیہ السلام دا قد ایڈا سی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں ابراہیم علیہ السلام نو ویکھن لگا تھک گیا کہ اینا اچھا آپ دا قد سی. تو آپ نے فرمایا نبی صالح ابن صالح سبحان اللہ اے نبی صالح. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ابراہیم علیہ السلام نے ویلکم کیا خوش آمدید جی آیا نو کیا. اور تسی خوش قسمت ہو مبارکباد دے مستحق ہو. واحد نبی ابراہیم علیہ السلام نے جنہ نے کیا ہے میرے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی جانا ہے تے اپنی امت نو پیغام بھی دیا جے اپنی امت نو سلام بھی دیا جے.
اسی تاں ہی پڑھنے اللہم صلی علی محمد و علی آل محمد اگے کما صلی کئی لوگ تے درود ہوں جی چھٹ گئے نا اندر درود تسی نہیں پڑھتے اسی تے پڑھنے الحمدللہ کما بارکتا علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید او دے تشکر وچ او دے جواب وچ اسی پڑھنے سیدنا ابراہیم علیہ السلام نے اے پیغام دیتا کہ اپنی امت دے لوگوں کیا جے سبحان اللہ کیا کرنا تے سلام کیتا سلام دا جواب اسی اج تک دے رہے ہیں جناب ابراہیم علیہ السلام نو سٹن لگے بلکہ سٹ دیتا جرم کیے جرم یاد رکھو نہ لڑائی رشتہ داری دیے نہ انہوں کو پیسہ نہ منگیا نہ زمین دا جھگڑا ہے نہ شادی دا نہ رشتے کسی قسم دا کوئی جھگڑا نہیں جھگڑا کیے والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود اللہ بڑیاں قسماں کھا کے ایک گل کر دینے آندے نے جرم وے قتل اصحاب الخدود النار الذی ذات الوقود النار ذات الوقود اذ هم علیہا قعود وهم علی ما یفعلون بالمؤمنین شہود جرم کیے وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ لوگو اللہ تو علاوہ کوئی الہ نہیں جے صرف ایک کوئی گل ابراہیم علیہ السلام آگے جو بیٹھے نے تے پڑھ دے کی نے حسبی اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر حسبی اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر ہن ادھروں جناب پیغام آ جاندا ہے ایک فرشتہ آندا ہے اے ابراہیم جے تسی اجازت دیو میں اگ نوں ہوا دے ذریعے اڑا دیاں ابراہیم علیہ السلام آندے نے تینوں کنے گھلیا ہے آندے نے میں تے آپ ہی آیا میں تہاڈی ذات نال محبت کر کے کہ ابراہیم نو اس وقت اینی پریشانی ہے میں اگ نو اڑا دیواں ختم کر دیواں تے جناب ابراہیم علیہ السلام فرماندے نے جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پاواں تے اگ وچ سڑیاں رب راضی ہووے سو وارس دکڑے جاواں مینوں اس زندگی دی لوڑ نہیں جس زندگی دی رب نو لوڑ نہیں مینوں لوڑ ہے صرف رب دی سب دی نہیں ابراہیم علیہ السلام پڑھتے جا رہے نے 40 ایک دن 2 دن نہیں 3 دن نہیں 40 دن اگ وچ جس مالک نے اس اگ نو جلن دا حکم دیتا ہے اس مالک نے فرمایا قلنا یا نار کونی قلنا یا نار کون اللہ نے ڈائریکٹ سا خطاب کیتا اگ نو حکم دیتا اے اگ تیرا کم ساڑنا ہے پر میرے ابراہیم دا وال بھی نہیں ساڑنا قلنا یا نار کونی بردن ٹھنڈی ہو جا وسلام علی ابراہیم کسے ویلے ٹھنڈ بھی برداشت نہیں نہ ہوندی او برف دا بلاگ ہوے او دے وچ بندے نو لگا دیتا جاوے اینی ٹھنڈک بھی بندہ برداشت نہیں کر سکتا اللہ پاک نے فرمایا اینی ٹھنڈی بھی نہیں ہونا کہ میرا ابراہیم برداشت نہ کر سکے اینی ٹھنڈی ہو جا میرے ابراہیم واسطے سلامتی والی بن جا اور دادے پاک خلیل اللہ تے ویریاں اگ چلائی اللہ نے کر ٹھنڈی آتش تے کر گلزار وکھائی
تے اسماعیل ذبیح اللہ تے ابراہیم نے چھری چلائی تے جنت وچوں دمبا دتا تے اس دی جان بچائی اینو رب آندے نے ابراہیم علیہ السلام باہر آ جاندے نے 40 دنوں دے بعد اگ وچوں باہر آندے نے ایک بندے نے سڑے بڑے نے پوچھیا نے کہ ابراہیم جی اگ وچ تے تسی بڑے تنگ ہوئے ہوو گے بڑی مشکل وچ ہو گے جناب ابراہیم علیہ السلام جواب دیندے نے آندے نے اللہ دی قسم سوال کرن والیا یاد رکھ جنہ رب نے سکون مینوں انہاں 40 دنوں دے اندر اگ وچ دتا کدی زندگی چ نہیں آیا ایتھوں نکلے پھر شادی ہوئی اللہ اکبر نال اماں جی سارا رضی اللہ تعالی عنہا لے کے نال آئے تے رستے اندر دعا پہ کر دینے آندے نے وقال انی ذاہب الی ربی سیہدین اللہ سونیا تیرا پیغمبر پردیساں نو چلے دیس دا مینوں ہی پتہ نہیں میرا ہن دیس کیڑا ہے اللہ اکبر شام دے علاقے اندر آئے اللہ اکبر فلسطین دے علاقے اندر آئے جناب لوط علیہ السلام ایتھے سن پتیجا چاچا پتیجا اللہ اکبر ایتھے کچھ دن گزرے ابراہیم علیہ السلام فرماندے نے میں ہن اگے جا رہا ہاں اگے مصر کراس کر کے میں اگے جا رہا ہاں جناب ابراہیم علیہ السلام آ رہے نے حدیث پاک اندر ہوندا ہے بخاری دی حدیث ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جناب ابراہیم علیہ السلام آ رہے نے تشریف لے آ رہے نے اذا اطالا جابر من الجبابرہ ذرا حدیث ہی سن لو ایمان تازہ ہو جائے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام آ رہے نے جدوں اس جابر دے علاقے چوں گزرے تے اس جابر دے علاقے دے اندر او دے مخبراں نے مخبری کی تھی کہ تواڈے جو تواڈے اس شہر فقیل لہ انہا رجلا معہ امرات من احسن الناس تیری اس حکومت دے اندر رعایا دے وچوں ملک دے وچوں ایک ایسا جوڑا گزر رہا ہے وہ بندے دے نال جڑی دی بیوی ہے بڑی خوبصورت ہے فارسل الیہ انہوں بلایا جوڑے نو بلایا گیا سیدنا ابراہیم علیہ السلام پہلے چلے جاندے نے نو بلایا جناب ابراہیم علیہ السلام نو پوچھیا جاندا ہے کہ دس نہ فقال من ہذہ اے تیرے نال کون ہے تے جناب ابراہیم علیہ السلام فرماندے نے کالا اختی اے میری بہن ہے انہاں نو پتہ ہے چلیا سی کہ جڑے بہن بھرا ہون انہاں نالے زیادتی نہیں کرتا اس وجہ تو پیڑا کہ انہو یادی جس ویلے جناب ابراہیم علیہ السلام اتھوں واپس آئے تے آندے نے یا سارا تو نی سارا میری گل سن لے لیسا علی وجہ الارض مؤمن غیری وغیرکی تیرے تو سوا تے میرے تو سوا اس دھرتی دے اتے مومن کوئی نہیں تے اسی ایمان دے اعتبار نال بہن پائیاں تے میں اتھے آکھایا ہی میرے کو نہ پوچھیا اے کون ہے تیری کی لگ دیئے تے میں پوچھیا انا کی اختی تیرے بارے چ میں کہہ چکیا وہاں کہ میری بہن لگ دیئے فلا تکذبینی کہ ایسا نہ ہوئے میں جھوٹیاں نہ پوا دیویں تے ہوئی گل کر دیویں اللہ اکبر پھر انہاں بھیجیا جناب ابراہیم علیہ السلام آ جاندے نے اما سارا رضی اللہ تعالیٰ عنہ جدوں اس بادشاہ دے سامنے پیش ہوئیاں اے حدیث بخاری دیئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں انہاں دے سامنے گئیاں ذہب علیہ تے انہیں کی کیتا یتناولھا بیادی انہیں ہاتھ اگے ودایا تے پکڑن دی کوشش کی تھی فاخذا اسے ویلے پکڑیا گیا خود پکڑیا گیا جن زمین تے ڈگ پیا دڑم کر کے تے آندہ فقال عدی اللہ لی ولا ازرکا بی بی میں تینوں کچھ نہیں آندہ رب نو تو اپنے اللہ نو کہہ کہ مینوں صحیح کر دے وے صحیح ہو گیا تے پھر اگے ثم یتناولھا پھر ہاتھ ودایا
پھر دعا کی تھی تیسری دفعہ جدوں دعا کی تھی تیسری دفعہ جدوں حملہ کیتا تے جدوں صحیح ہویا تے آندے بی بی تم بی بی ہے تے آندے اپنے چیلیاں نو آندے مشیراں وزیراں نو نعوذ باللہ من ذالک میں کولوں نہیں کہہ رہا آندے انکم تاتونی بانسان لا تاتونی بشیطان تسی تے میرے کول شیطان لے آئے کوئی انسان نہیں ہے تے جدوں معجزہ ویکھیا نا یعنی کرامت ویکھی حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ دی فاخدمہا اپنی بیٹی نال خدمت واسطے دے دیتی کہ ایک تو بڑی عجیب جی بی بی ہے تے مسکراندیاں ہوئیاں آئیاں اللہ دا شکریہ ادا کردیاں ہوئیاں گئی ایک سی تے آئیاں کنیاں آئیاں دو آئیاں کہ ابراہیم اجے نماز پڑھن وہ قائم یصلی کھلوتے نے نماز واسطے اشارے نال پوچھیا ہاتھ کر کے بی بی معاملہ کی ہے انہیں آکھیا اللہ نے عزتاں بچائیاں نے جدوں ارادے نیک ہون اللہ عزتاں بچا دینا استقامت چاہیے ایمان چاہیے صبر چاہیے شکر چاہیے تو گویا کہ اللہ پاک نے تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں یہ حدیث سنا رہے سن تے آندے نے تلک امہاتکم اے تہاڈی ماں ہاجرہ ہے جڑی پانی تے پلن والے ہو ماں یا بنیا ماں السمائی او پانی پین والے ہو آب زمزم استعمال کرنے والے ہو اے تہاڈی ماں ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہا جیڑی اللہ پاک نے تانوں تہاڈی والدہ نو اماں سارہ نو خدمت واسطے دیتی سی اللہ اکبر اللہ کو دعا ہے کہ اللہ انہاں جیسی استقامت تے صبر تے اللہ پاک سانو اہو جا یعنی ثابت قدم رہن دی اللہ توفیق عطا فرمائے اگر اج بھی اگر ایمان ابراہیم جیسا ہوئے اگ ساڈے واسطے بھی گلے گلزار بن سکتی ہے کوئی مشکل نہیں ہے اللہ کو دعا ہے کہ اللہ ساڈے واسطے بھی آسانیاں پیدا کرے کدی مشکل رب کو منگنی نہیں چاہیے اسی مشکل برداشت کرن جوگے نہیں لیکن جے آزمائش آ جاوے پھر اللہ سانو صبر دیویں ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین آمین ثم آمین وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین سبحان ربک رب العزت